مینو جنت دی خواہش بڑی دے آکے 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 مینو جنت دی خواہش بڑی دے ایک بجارت پیش کرے نا دنیا دے وچ رہ کے کون ہے جیڑا دوزخ دے دروازے اُتے بیٹھے تے آکھے مینو جنت دی خواہش بڑی بسم اللہ کراں تے آکھے مینو جنت دی خواہش بڑی نبیاں دے سلطان بادشاہ دی حدیث حسن حسین جواناں نے جنت دے سردار کوئی تمہید نہیں کوئی توہین نہیں جنت دے وسنیک جواناں دا سردار حسین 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 مائیں دی کونین دی ملکہ خلد برین دی سینے مائیں دی کونین نانا شافی معاشر تے پیو تقدیر تے قادر بھرا بنتن دا دل بر تے آپ خدا دا ناظر جیندہ گوڑا بڑے محمد اصحابہ وچ رہ کے جیندہ گوڑا بڑے محمد اصحابہ وچ رہ کے او سو سین دا گوڑا لو ہاتھ کلیشن لے کے تے آنکھیں میں نو جنت دے سائنس لائن پاس کے بلاگ ہیں بٹھانا